مٹا بازار کی دا ہر قسم الیکٹرانک سامانونو لوی مرکز احباب الیکٹرانکس دا اخلاق معیار او اعتماد نم احباب الیکٹرانکس احباب الیکٹرانکس وړاندې کوي د بیلابیلو معیاری کمپنو پروڈکٹس لکا مختلف واشنگ مشین ریفریجریٹرز ڈی فریزرز واٹر کولرز مائکرو ویو الیکٹرک اوون کوکنگ رینج جوسرز استری قسمہ قسم چولے او یوشمیر نور بلہا الیکٹرانک سامانونا پا انتہائی مناسب نرخ د دین علاوہ احباب الیکٹرانکس ورکوی دا واد خادی پا پورا خریداری خصوصی ڈسکاؤنٹ ہم نن راشی او د دی مقینا فائدہ تر لاسکی پتہ یاد لرئی احباب الیکٹرانکس مین بغڈیری روڈ ٹی ایم اے دفتر سرنیز دے مٹا سوات پروپرائٹرز محمد پرویز صدیقی دا موبائل شمیرہ دا 0333-9291-683 0946-790-505